اللہ رب العالمین نے جڑا شریعت اتاری، اے جسم جڑا ہے وہ شریعت چلدا نہیں، اے ساری دی ساری اندے خلاف، اے روح دے مطابق ہے، نفس نہیں چلدا، نفس نہیں چلدا۔ قدم خدا دیا ویکھ لے، جیڑا بھی سردیاں پیندیاں ہون، برف باری ہوئے، کھالے دے اندر چلدا پانی رک جاوے، برف بن جاوے، پھر بھی ایسا پانی لاواں گے، کیوں؟ ایسا جناب اپنا دنیا کمانی ہے، اپنا لباس بنانا ہے، اپنا مکان بنانا ہے، کیونکہ سودا دنیا دا وے، ہن اے راہ دنیا جوگا گیا وے، ہن جیڑا پالا ہوئے آپ پانی لان دا ناغا نہیں کرنے ہیں، تے لیکن جدو کوئی آکھے یار نماز پڑھیے، او یار پالا آج بڑا نماز نہیں پڑھی جاندی، توجہ ہے کہ نہیں؟ ہن جیڑا پالا ہوئے دنیا دی، کیونکہ جسم ہے نا، نفس ہے، اے ہے دنیا دا طلبگار، جیڑی سردی ہوئے لیکن آسی پانی لاؤں گے تو جدو اے روح دی گل آوے نماز، یار پالا بڑا ہے، توجہ ہے، تے اللہ تعالیٰ اس نفس نو مارن دی خاطر شریعت اتاری، پھر اللہ دے فقیر لوگ آ کے ول دس دیں، او راہ دس دیں، او طریقہ دس دیں کہ جھلے ہو اے پھاستے گئی ہے نا، تے اس ہون آزاد کیویں ہونا ہے؟ آزاد اس ہونا ہے پھر اللہ دے دین نبی دی شریعت نال، اے پھر جناب اے کرے گا روح نفس دی مخالفت، نفس آکھے گا، جسم آکھے گا فلاں گناہ دا کم کریے، روح آکھے گی نہیں، روح آکھے گی نہیں، یعنی ایک خلاف جدو چلے گا نا روح نفس دے، نفس پھر ادو مر جانا ہے، اے پھر آزاد ہو جانی ہے روح، اے پھر آزاد ہو جانی ہے، تاں جڑے اللہ دے فقیر لوگ ہوندے نا، انہاں دی روح ہوندی ہے آزاد، آزاد، او پھر گناہ دے قریب نہیں جاندے، انہاں نو آکھیا جاندا ہے متقی، پرہیزگار، بھائی گناہ دے نیڑے نہیں جاندے، کہ او تے روح تے آزاد کیتی پھر دین، انہاں نو کی لگے جناب بیڈ تے سون دا تے بھنجے سو جاندے، توجہ ہے کہ نہیں؟ انہاں نو کی جناب مرغان غذاواں دا تے بکرے تے جناب چرگے تے جناب مچھلیاں، او تے جناب کئی مہینے بغیر کھادیاں پیتیاں گزار چھڑ دین، او روح جو آزاد ہونا کر لئی۔ داتا علی حجویری، توجہ ہے جی میں اللہ دے نبی فرمایا نا مرن تو پہلے مرو، جڑی یہ موت ہے نا مرن تو پہلے مرن، جو وہی ہے نفس مار لینا، پھر یہ جدہ بندہ جدو ہوندہ ہے نا انہوں پھر موت بھی نہیں مار سکتی جس نے اپنا روح نو آزاد کر لیا، صرف اللہ دا قانون جاری ہوندہ ہے لیکن وہ مردہ نہیں، موت تو بھی نہیں مردہ، توجہ ہے۔ داتا علی حجویری انہاں دے مرشد دی کتاب ہے رسالہ کشیریہ، انہاں دے حوالے دے نال شرح الصدور دے اندر علامہ امام جلال الدین سیوطی لکھ دیں بھائی عرب دے اندر ایک بہت بڑا اللہ دا بزرگ سی، توجہ ہے، بولو بولو، کعبۃ اللہ دا طواف پیا کر دے، کتاب داتا علی حجویری دے مرشد باغ دی رسالہ کشیریہ ان دے حوالے دے نال شرح الصدور دے اندر لکھیا ہوئے، او بزرگ اللہ دے کعبے دا طواف پیا کردا سی، ایک نوجوان آیا کہن لگا بزرگ ہاں درہم پھڑ، میں کل فلاں وقت تے مر جانے، کفن دفن کریں، قبر خداویں دفن کر دیویں، او بزرگ کہن لگے خیر ہے زندہ میں تینوں کیویں خبر لگ گئی ہے کل مر جائے گا؟ او نوجوان کہن لگا میں جو پیانا وا تو او کرا پیسہ پھڑ لے، درہم پھڑ لے، میرا جناب کفن خرید نہیں، قبر خداویں ہے، جنازہ غسل کر کے میں جناب جنازہ پڑھ دفن کر دیویں، خیر اس بزرگ نے جناب وہ درہم پھڑ لے، اگلا دن اوہی جناب وقت آیا ہے، نوجوان آیا ہے، کعبۃ اللہ دا طواف فرمایا سو، کعبۃ اللہ دا طواف فرما کے صحن کعبہ دے اندر جناب لمبا ہو گیا وے، روح برباد کر گئی، اس بزرگ نے وصیت دے مطابق جناب پیسے تے آئے سن دے کے گیا سی، کفن خریدے آوے، قبر خدائی، جنازہ پڑے آوے، جدو دفن کیتا ہے کفن دے بند کھولن لگے، ہائے ہائے توجہ ہے بھائی، ہاں جی، کفن دے بند کھولن لگے، نوجوان ویج قبر دے اکھاں کھولیاں، اگاں کھول چھڑیاں، بزرگ کہن لگا اللہ دے بندے خیر تے آوے میں کی پیا تکناواں، کیا مرن دے بعد بھی زندگی ہے، مرن دے بعد بھی زندہ ہونا ہے؟ او نوجوان کہن لگا انا محب للہ وکل محب للہ حی، اے بزرگا میں
دا محبوب ہاں تے اللہ دا ہر محبوب زندہ ہوندا ہے کدے مردہ نہیں اللہ دا ہر محبوب زندہ ہوندا ہے کدے مردہ نہیں موتو قبل ان تموتو مرن تو پہلے مر جاؤ اے ہوئی مرن تو پہلے مر جاون دا اے ہوئی مقصد ہے روح جدو جناب آزاد ہو جاوے جسم دے پنجرے وچوں نکل جاوے کی مطلب ایندی ہر خواہش نہ مننے اے دے پیچھے نہ چلے گناہ دی دل دے اندر نہ پھسے مزکا بن جاوے مصفا بن جاوے او مڑ روح ہو جاندی ہے پکیزہ آزاد او مڑ اللہ دے فقیرہ دی روح ہوندی ہے بابے فرید ورگے دی داتا حجویری سید مہر علی ورگے دی اے نہ کی مرنا ہے ایسے ہی گل دا آخری کلام میں تقریر اختتام ہو جانی ہے اے جڑا مہینہ آنا لینا اے مہینہ رمضان المبارک دا اے روح نو تگڑا کرن آیا کیوں اس مہینے دے اندر نہ کیونکہ اللہ قرآن اتارا ہے قرآن اترا ماہ رمضان ہے اور اے جڑا مہینہ ہے اے روح نو تگڑا کرن دے کیونکہ قرآن دی تلاوت بھی زیادہ عبادت بھی زیادہ نیکیاں بھی زیادہ صدقے بھی زیادہ ہر عمل نیک بندہ اس مہینے چ زیادہ کر دے اس دے نال روح ہوندی ہے تگڑی جسم ہوندہ کمزور توجہ ہے نا ہاں جی یہ جڑا سا سن دے ہیں نا بے مرن تو پہلے مر جاؤ اے ہوئی ہے کہ شریعت نال اپنے اس روح نو پکیزہ کر لو نفس دی تباہ چھڑ دیو جدو پاک ہو گئے چھڑ پھر مرن تو بعد مرن اے ہوئی آج اس شیر دا سانو سمجھ آئے کہ جڑا پیر باہو فرمایا مرن تو اگے مر گئے باہو مرن تو اگے مر گئے باہو تا مطلب نو پایا سناواں ڈاٹ کے آگ سبحان اللہ سلطان العارفین فرمایا او جو دم غافلی او بلیا سو دم کافری سنو مرشد سبا کی پڑھایا سنیا سخنی گیاں کھل اکھیاں اساں چت مولا ول لایا کیتی جانی حوالے رب دے اساں ایسا عشقی کمایا مرن تھی اگے اسی مر گئے باہو آتے تا مطلب نو پایا یہ ہے روح تے جسم یہ دو چیزاں دے نال انسان بنے ہے تے جڑا جسم ہے یہ مٹی تو آگ پانی ہوا تو تے جڑا روح ہے نا یہ آسمانی مخلوق ہے یہ جناب نور تو بنے ہے توجہ ہے تے ایسے اینا دا امتحان ہے ہاں جی تے جڑا زیادہ دنیا کھچیجے گا جسمل وہ گناہ کھچیجے گا تے جڑا ہوئے گا پکیزہ باب فرید ورگا انہیں روح آزاد کر لینی وہ پھر شریعت لے جائے گا یہ مہینہ ہونا لے ماہ رمضان المبارک شریف ہما تن کوشش کرنی ہے کہ اس دے اندر ایسا گناہ متو پرہیز کریں اپنا وضو درست کرنا ہے نماز صحیح کرنی ہے کسی نے نہیں ہوندی تے آ جاؤ امام صاحب کو یاد کر لو جنازہ دے دعاواں نماز پڑھ رہے ہوندے لوگ اگوں لنگ جانا نماز پڑھ دے اے عمل نہیں پتہ ہوندا جہالت خبر نہیں ہوندی نہیں بزرگ فرماندے کہ جناب اگر تینوں خبر ہو جائے نا کہ نماز دے کو گزرنا دا گناہ کننا تو 80 سال پچھا کھلارا سے اگوں نہ لگ سے تے جڑا غسل دا طریقہ ہے وہ سمجھ جاؤ وضو دا طریقہ جنازے دا اور دعاواں اور ماہ رمضان چلا دے کلام دی تلاوت تسبیح تحلیل رب دے خوف روزہ رکھنا رات دا قیام کرنا یہ سارا اہتمام انشاءاللہ اس مہینے ہونا ہے اور اللہ تعالیٰ اس دی برکت نال اس مہینے چاہا اگر یہ چل پائے تھے اللہ ان دی برکت نال اگلے مہینے بھی سانو عمل دی توفیق دو آمین وما علیہ الا البلاغ المبین